ابو، گل سنو۔ ہاں دھیے۔ تسی مینوں کیہدے کول چھڈن جا رہے او؟ او میری دھی، آ جیہڑے پنڈ چ آ گیا نا، اس پنڈ دے وچ میرا اک بڑا جگری یار رہندا اے، تینوں میں اوہدے کول چار دے چھڈنا اے۔ اچھا۔ تے پریشان نہیں ہوونا، ٹھیک اے؟ ایویں سمجھ لے کہ جیویں میں آپ ہاں۔ میرے تے دل نوں نا گھبراہٹ جیہی ہو رہی اے۔ نہیں نہیں، اللہ خیر کرسی، بچپن دا میرا یار اے تے ساڈیاں پگاں وی وٹیاں ہوئیاں نیں۔ ٹھیک اے، تسی کہہ رہے او تے ہو سکدا فیر اچھے ہی ہون۔ آ ملا آندی لکڑ، سویر دی روٹی نہیں پکی، اجے تک تہاڈے کول تندوری وی نہیں تپی۔ بڑا بار ڈھاہ کے آ گیا، لیایا تاں 5 سیر دی لکڑ ہی آں دا۔ چل چیر اینوں، منٹ لاں گا۔ ٹھیک، میں چیرنا آں دا۔ ایہہ تے بھائی دوویں جی ڈاڈھے نیں، آپاں تے اس واسطے ایہناں دی کدی گل چ بولے ہی نہیں۔ مینوں پتہ توں جڈی کو شریف ایں، چپ کر کے سبزی کٹ، منہ اپنا بند رکھ۔ اوئے ہر ویلے کاں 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 لائی رکھدے نیں، کوئی کنجر ستا پیا تے سون دتا کرو۔ بھائی میرا تے کوئی نہیں گناہ، اوہ منہ پٹی کھڑی، اوندا منہ بند کر۔ بہہ نی ٹڈیے جہیے، توں کھلوندی نہیں ہن، میں تیرا منہ بھن دینا آن کے۔ مینوں بڑا پتہ توں جیہڑی 6 فٹ دی، میں تیریاں ناساں بھن دینیاں نیں۔ کم توں کردی نہیں، نکھٹی چ بیٹھی ایں دین دی۔ آ چپ کر۔ اے تہانوں کوئی دید لے نکے وڈے دا۔ واہ، بڑا چنگا کیتا ای۔ ایہہ تاں ایہنے ٹر ٹر کیتی رہندے ساری دیہاڑی۔ ایہناں دے تاں سر نوں پیڑ ہی نہیں چڑھدی۔ ویکھ جانی اے بھئی کول کوئی کنجر ستا پیا اے یا نہیں ستا پیا۔ ٹاں ٹاں لائی رکھدیاں۔ ہین میریاں وڈیاں بھرجائیاں، پر ہین دوویں نا، ہن میں کی آکھاں؟ او بسم اللہ، بسم اللہ۔ او میرے بھراوا، اج تینوں کیویں چیتا آ گیا اے؟ اوئے ہور یار سلیمانا سلی، کی حال اے تیرا؟ ٹھیک اسلم، توں سنا۔ بڑے دناں بعد آیا۔ بسم اللہ، کی حال اے تیرا؟ ہور نکیا، کی حال؟ ہاں جی، ٹھیک اے۔ بہو، بہو۔ ادھر بلایا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور ٹھیک اے نکیا؟ ہاں جی، ٹھیک۔ بہہ باؤ، بہو۔ بس بیٹھے۔ باؤ، میں مٹھیاں بھراں، مگر تھک پیا۔ نہیں نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ باؤ، ہور سنا مڑ، طبیعت، صحت، ول راہندی؟ ول راہندی تے گل ایہہ کہ میں ہاں وی تھوڑا جیہا کاہلا۔ خیر اے؟ خیر ہی اے۔ تے میں نکی جیہی تیرے نال گل کرنی۔ حکم کر یار، توں بھرا، وڈی گل کر، نکی کیوں کرنا توں؟ گل یار ایہہ کروں آں کہ مینوں ہکے واری نا مصیبتاں نے نا گھیر لیا۔ تے بڑا پریشان آں۔ بھتریا تیرا جیہڑا اے، ہاں۔ اوہنے کوئی وادھا گھاٹا کیتا، اوہ چلا گیا جیل۔ اچھا۔ مگر آ ہکو بھتری تیری اے۔ ہاں۔ تے میں آں۔ تے ہن میں گھر رہواں یا چھوہر دے پچھے بھجاں، اس گل توں میں بڑا پریشان آں۔ اچھا۔ میں جاؤں آں 4 دن کراچی۔ اچھا۔ تے ہور اعتماد والا بندہ کوئی نہیں آ۔ تے میں آکھیا بھئی چھوہر نوں نا آودے بھرا کول چھڈ آواں 4 دن۔ یار جی بسم اللہ، ایہہ کیہڑی گل اے یار؟ تے ایہہ میری اک امانت اے تیرے کولوں۔ ٹھیک اے۔ تے میں جدوں وی ہٹیا، 2 مہینیاں نوں، چونہہ نوں، چھیاں نوں، ہاں۔ میں لے جاساں۔ یار کوئی مسئلہ نہیں یار، توں بھرا ایں، تیری دھی کی تے ساڈی کی، ایندے چ کیہڑی ٹینشن یا ڈر والی گل، توں بے فکر ہو کے جا۔ مینوں تیرے توں علاوہ کسے تے اعتماد نہیں آیا۔ یار کوئی رولا نہیں، میں اللہ دے حکم نال تیرا بھرا ہاں تے اوہ ساڈی دھی اے، اس گل دی توں بالکل ٹینشن تے پریشانی نہیں لینی۔ چلو ٹھیک ہو گیا، ہن مینوں وی حوصلہ وی ہو گیا، سکون وی ہو گیا، تے ہن میں جانا، میں سفر بڑا کرنا۔ تے کوئی روٹی پانی کھا لویں؟ نہیں، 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 روٹی پانی بالکل میں کچھ وی نہیں کھانا پینا۔ میں اک واری نا نکلنا ایتھوں بس۔ یار مدتاں بعد توں آیا تے ویکھ لے، آون جاون ہی کردا پیا۔ نہیں، نہیں۔ باؤ، باؤ چوکھا ہی پریشان اے۔ بس کوئی نہیں، دھیے اک واری اُرے آویں نا۔ لے بھرا، ہے آ ایندی بانہہ میں تیرے ہتھ تے پھدائی جانا۔ یار توں بے فکر ہو، اللہ دے حکم نال تیری دھی کی تے ساڈی کی۔ یار ساڈے لوں تینوں پریشانی نہیں آوے گی انشاءاللہ۔ چلو ٹھیک ہو گیا، چنگا دھیے۔ بہہ جا کاکا توں ایتھے۔ ہاں، اپنا خیال رکھیں۔ اللہ سپرد۔ چنگا باؤ، میں مڑ جانا، سبزی سبزی لے آواں۔ جا کر، جا، جا۔ بہہ کاکا، بہہ جا، توں آ جا۔ ایہہ نا تیرا آودا گھر اے، توں پریشان نہیں ہونا۔ سوں، بہہ، ٹر پھر ایتھے جو مرضی کر، ٹھیک اے نا؟ توں بے فکر ہو کے بہو، آ کپڑے رکھ چا کھائی دے، ایہہ کوئی نہیں چاندا ایتھوں۔ آ سرہانا ہی پئی، توں سوں، تے میں تھوڑا نا ایتھے تھوڑا کم اے مینوں، میں ہو کے آندا پیا۔ اے دعا مایا۔ ہاں جی۔ آ روٹی پانی دا گا چھیتی کرو، آ چھوہر وی آئی وچاری، توں پتہ نہیں سویر تک کدوں دے ٹرے، ناشتہ نوشتہ کیتا ہی نے کہ نہیں۔ تے میں ایدھوں ہو کے آندا پیا ہاں۔ منٹ لاؤ۔ آئے ہائے، گرمی کڈی اے۔ اندر جانی آں، ایتھے تاں گرمی لگن ڈئی اے۔ کون ایں توں تے ساڈے گھر کیویں آ کے بیٹھی ایں؟ میرے ابو دا نام اے سلی تے تہاڈے وڈے بھائی نہیں نیں، پتہ نہیں اوہناں دا نام کی اے۔ اوہناں دے دوست بنے ہوئے نیں تے میرے ابو نوں کوئی کم سی، دو تناں مہینیاں واسطے کراچی گئے نیں تے اوہ مینوں ایتھے چھڈ کے چلے گئے نیں۔ اچھا، ایہہ تاں چنگا ای کیتا اے۔ تسی دسو، بوتل پینی، چاہ پینی؟ او بھائی۔ ہاں۔ گل سنیا۔ آیا، آیا۔ ایہدی نیت مینوں ٹھیک نہیں لگ رہی۔ پتہ نہیں ہن میرا کی بننا اے۔ کٹا لویں چنگا جیہا کوئی۔ ہلا باؤ۔ تے میں جانا ولیمے تے۔ ہلا۔ آ کے مڑ سویرے کرنا وی اے۔ اوئے آ اپنا عباس گواڈی نہیں؟ آہو۔ بڑا سوہنا جھوٹا کھڑا ہوندا۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ ہور بھاؤ اسلم، کی حال؟ بسم اللہ، بھاؤ اسلم، بڑیاں دیہاں بعد یار آیا۔ چن ای ہو گیا۔ او یار، بس او معاملہ تے میں نا گیا تیرے دکان تے، تے پھٹا وی بند اج تیرا، کی گل، خیر اے؟ میں گوشت لینا، بھتیجی میری آئی، تے 2 کلو گوشت دے، جلدی کر آ یار میرے نال۔ میں بھاؤ اج کوئی دکان نہیں کھولی، میں چلاں ولیمے تے۔ اگے ایہنوں پیا نا وی کٹا لو، سویرے آ کے کرنا وے۔ او یار، چھڈ، جیہڑا پیا بیندے جا، بھاویں سیر ای پیا جا یار۔ کوئی شے نہیں اوتھے یار۔ بھاؤ دکان نہیں کھولنی، اپنا رشتے داری دا معاملات اے تے اوتھے اج دکان ولیمے تے۔ چلو ٹھیک اے، فیر میں کتے ہور توں لے۔ چنگا بھاؤ مڑ۔ مہربانی ویر۔ اس کول لے۔ اگے غصہ گلہ نہ کریں، ہیں، ساڈی مجبوری بن گئی ذرا۔ او ساجو، بڑی چس بنائی بیٹھا ایں۔ ہاں، ہاں۔ جے اللہ سوہنے نے زبان دتی ہوندی نا، توں بڑا وڈا گویا ہونا۔ اچھا، اک ہور تے گل دساں۔ ہاں۔ ساڈے گھر بڑی سوہنی چھوہر جا آئی اے۔ ہاں۔ دعا کر، کم پکا ہو جاوے۔ ہاں۔ در، در۔ توں وچ اپنی لچ تاڑ لے۔ اچھا، ہن مینوں تیری گل دی سمجھ آئی اے۔ تیرے آکھن دا مطلب اے کہ توں جا کے میرے سر گل کردا ایں۔ تیری مہربانی، توں رہن دے، میں آپے کر لینا۔ اوئے کملی بلا، توں بہو، توں بس میرے سے دعا کر، اگلی گل میں آپے کر لیساں۔ بہو توں۔ چاچی، جھاڑو مینوں دیو، میں لاواں۔ نہیں دھیے، توں پراہنی ایں، کوئی گل نہیں، میں جھاڑو پھیر لینی۔ میں ایتھے ای رہنا، میں کنے کو دن پراہنی آں؟ کوئی مینوں وی کم کرن دتا کرو۔ چل کر فیر۔ سرکار، میں جھاڑو مار دیاں۔ میرے ہتھ نہیں نیں؟ او توں مہمان ایں ساڈی، توں جھاڑو ماردی چنگی لگدی ایں؟ نہیں، میں خود لا لواں۔ توں میریاں بھرجائیاں نہیں، تینوں آکھیا کہ توں جھاڑو نہ مار؟ اوہناں نے میں خود ای کہیا میں جھاڑو لانی، میں کافی دن ایتھے رہنا اے۔ توں بھاویں تھوڑے دن رہنا تے بھاویں ڈھیر دن رہنا، توں جنے دن رہنا منجی تے بہہ کے کھانا اے۔ تے ایہہ جھاڑو جھوڑو تیرے ہتھاں چنگا نہیں لگدا۔ ایہہ پھڑو۔ ویسے اچھا تاں تہاڈے ہتھ چ ای نہیں لگ رہیا جھاڑو۔ ایہہ لو فیر، تسی پھڑ لو، میرا ہتھ نہیں لگ رہیا تے۔ چلو مینوں جھاڑو لان دیو، سائیڈ تے ہووو۔ جھاڑو لان دیو، سائیڈ تے ہو جاؤ۔ نہیں لانا جھاڑو۔ میری گل دی سمجھ نہیں آئی؟ چھڈ دیو میرا ہتھ۔ میں کہہ رہی آں چھڈ دیو۔ کسے نے ویکھ لیا۔ چھڈ دیو ہتھ۔ جے میرے ابو نوں پتہ چل گیا تے اوہ کی سوچے گا؟ جے میں چاچو نوں دس دتا تے اوہنے تاں اپنے بھرا نوں قتل کر دینا۔ اس توں پہلے کراں کی میں، مینوں کجھ سمجھ نہیں آ رہی۔ ایداں کرنی آں، دس ای دینی آں۔ ایہہ تے میری عزت دا سوال اے۔ میری عزت چلی گئی تے میں کی کراں گی؟ اوہ تاں کجھ زیادہ ای میرے لئی ودھ رہیا۔ مینوں تاں کوئی سمجھ نہیں آندی پئی، کی کراں، کی کراں۔ دس دینی آں، دس دینی آں۔ جدوں ای چاچو آن گے نا تے ساری گل دس دینی آں۔ آ پتر ماریا، آ کڑیے کیویں کھڑی، اراں آ بیٹا، آ گوشت اندر لے جا۔ اوئے کڑیے، توں روندی کیوں پئی؟ خیر ہے تینوں؟ کچھ نہیں۔ نہیں نہیں پتر، دس کی گل کی ہے؟ اوہو بیٹا، توں میرے بھرا دی دھی ہیں، توں میری دھی ہیں، ٹھیک ہے؟ توں گل دس، رولا کی، تینوں کی ٹینشن ہے؟ تہاڈا بھائی حقو ہے نا، اوہنے کنی واری دھیے، بہہ کے دس جیہڑی گل کردی پئی۔ کی میرا بھرا حقو، کھول کے گل کر، توں ڈردی کیوں پئی ہیں؟ جدوں پہلے دن میں آئی ساں نا، ہاں جی۔ اودوں وی اوہنے کچھ گلاں مینوں کیتیاں سی، لیکن مینوں نہیں پتا چلیا۔ تے اج تے اوہنے میری بانہہ ہی پھڑ لئی۔ بس دھیے بس، میں امانت چ خیانت نہیں ہوون دیواں گا۔ حقو! بھاؤ، کی گل ہے؟ خیر تاں ہے؟ حقو کتھے ہے؟ تاں وی دس تاں سہی، ہویا کی ہے؟ جیہڑی گل میں پچھی، دس حقو کتھے، نوں بلا۔ حقو آندا پیا۔ آرام نال تاں بلا سکنا نا، بھئی حقو حقو رولا پایا، کوئی گل تاں پتہ چلے۔ بھاؤ، ہویا کی، گل تے دس سانوں۔ کی ہویا ہے؟ خیر تاں ہے، حقو حقو لائی ہوئی ہے۔ ایتھے آ، ایتھے۔ ایدے آ۔ اوتھے کی ہے؟ اوئے بے غیرتا، تینوں شرم نہیں آئی؟ دھیے، دس ایہناں ساریاں میرے گھر والیاں نوں، ایہنے کی حرکت کیتی تیرے نال؟ اوئے اسلم بھرا، ایس چھوہر نے تاں کوئی گل نہیں دسنی۔ آ توں ہی دس چا بھئی اپنے بھرا حقو نے کی جرم کر لیا ہے؟ ایندا ایہہ جرم ہے، ایہہ کڑی پہلے دن توں اپنے گھر آئی ہے نا، آئی ہے۔ ایندی گندی نظر اس کڑی تے ہی ہیگی سی، ٹھیک ہے؟ تے اج تاں حد ہی لا چھڈی، اوندی بانہہ پھڑ لئی سو۔ ایہہ بے غیرت نوں شرم نہیں آئی؟ او بھاؤ اسلم، بانہہ ہی نپی، ایڈا وڈا کیہڑا جرم ہو؟ بس بھائی حقو بس۔ تیری ایہہ جرأت ہے، ایدے آ۔ میری آ پگ، میرا پھاہیا یار اگے بنن توں پہلے نا، میں تیرا ہی گھٹ بھر دینا حقو، تیرا ہی۔ او چنگا کیتا ای بھرا اسلم، اس بے غیرت دی ایہہ ہی سزا سی۔ اوئے امانت دے وچ تاں کانواں وی نہیں خیانت کیتی۔ چاچا، ایہہ کی کر دتا ای؟ او پترا، میں ایہہ نہ کردا تے میرا یار مینوں آ کی کریا؟ میں اس توں بعد تیری عزت دا مل نہیں پا سکدا سی۔ ایہہ تساں غلط کیتا۔ جے پتر اج میں ایہہ نہ کردا تے کل نوں نا لوکاں ایویں امانت چ خیانت کیتی جانی سی، کیتی جانی سی۔ ایسی اور مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل سیال موڑ ٹی وی کو لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔